بسم الله الرحمن الرحيم. وعليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. مختصر حمد و صلاة تو بعد دین اسلام اندر وعدے دی بڑی اہمیت ہے. وعدہ کرنا اور وعدے کو نبھانا یہ اسلامی شعار ہے. اور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ لا ایمان لمن لا عہد لہ. جڑا بندہ وعدے دی پاسداری نہیں کردا سمجھ لو وہ مومن ہی نہیں. دور حاضر دے اندر جنی کمی وعدے دے حوالے نال مسلمانہ جے کسی دوسرے جنہیں بلکہ معقولہ بنایا گیا ہے. وہ قرض ہی کیا جو ادا ہو گیا، وہ وعدہ ہی کیا جو وفا ہو گیا. حالانکہ بات انج نہیں، چاہیے ہے کہ کلمہ کو بندہ وعدے دا زبان دا ایڈا پکا ہونا چاہیے ہے کہ جان جائے تے جائے پر زبان. اللہ سانو وعدے دی پاسداری کرن دی توفیق عطا فرمائے. ایک ہے عام بندے دا وعدہ اور ایک ہے اللہ سبحانہ و تعالی دا وعدہ. اللہ پاک عام بات ویسے ہی گل کر دیں تے اللہ پاک دی بات دی بڑی اتھارٹی. پوری کائنات دے شہنشاہ نے، پوری کائنات دے مدبر الامر بغیر قسم تو بغیر وعدے تو نے کو گل کر دیں تے گل بڑی پکی پیڑی. لیکن اس کے باوجود اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر انسانہ دے نل ڈائریکٹ اور ان ڈائریکٹ تقریباً 100 تو ہی زیادہ وعدے فرمائے.
لیکن افسوس کی بات یہ ہے کہ سانو اللہ کے وعدے تے یقین کوئی نہیں، اللہ کے وعدے دی ساڈے نزدیک اہمیت کوئی نہیں۔ میں اختصار نال ایک کوشش کرانگا کہ پہلے تانوں یقین دہانی کرائی جائے کہ اللہ سبحانہ و تعالی دے وعدے کڈے پکے، اور پھر چند اللہ پاک دے کیتے ہوئے وعدے جڑے میرے اور تہاڈے نال نے پھر انہاں دا ذکر کرا۔ اللہ پاک کی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے خود دی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ فرمایا اللہ پاک نے والذین آمنوا وعملوا الصالحات، جڑے لوگ ایمان لے کے آئے تے عمل صالح کیتے سندخلهم جنات تجری من تحتها الانہار، فرمایا سی انہوں نے ایسے باغات عطا کرانگے، ایسے باغات اندر ان قریب داخل کرانگے جنہ دے نیچوں نہراں جلدیاں ہونگیاں، خالدین فیہا ابدا، ان باغات اندر ہمیشہ ہمیشہ رہنگے۔ اگے فرمایا وعد اللہ حقا، اللہ دا وعدہ سچا وعدہ ہے، وعد اللہ حقا، اللہ دا وعدہ پکا وعدہ ہے، وعد اللہ حقا، اللہ پاک دا وعدہ حق والا وعدہ ہے۔ آگے فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، اللہ پاک تو بات کے سچی گل کرنے والا کیڑا ہو سکتا ہے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ فرمایا اللہ پاک نے بیشتران دا معاملہ کر لیا مومنہ دے نال، اللہ پاک نے تجارت کر لیے امامداران دے نال، اللہ پاک نے سودا طے کر لیا امامداران دے نال۔ اللہ جی تسی پوری کائنات دے بادشاہ ہو، تسی پوری کائنات دے شہنشاہ ہو، تسی پوری کائنات دے مدبر الامر ہو،
تانوں کادیاں لوڑاں پہ گئیاں تجارت دیاں تانوں کادیاں لوڑاں پہ گئیاں بے اشترا دیاں اللہ تانوں کادیاں لوڑاں پہ گئیاں سودا کرن دیاں اللہ اللہ فرمایا نانا اسی کو تواڈے طرح دے سودے نہیں کیتے دنیا تے بندے سودے کر دے نے کوئی تجارت کر دے درہم دی تجارت کوئی تجارت کر دے دیناراں دی تجارت کوئی تجارت کر دے سونے دی تجارت کوئی تجارت کر دے چاندی دی تجارت فرمایا سینہ سونے دی تجارت کیتی ہے نہ چاندی دی تجارت کیتی ہے نہ درہم و دینار مال و زر دی تجارت کیتی ہے اسی مومناں نال تجارت کرنی ہے مومناں نو آکھیے اپنی جانا سانو دے دیو اپنا مال سانو دے دیو اپنی جوانی سانو دے دیو اے مومن نوجوانو تسی اپنی جوانیاں ساڈے نال لا دیو گے اسی اپنی جنت دیاں حوراں تہاڈے نام لا چھڈاں گے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور فرمایا اللہ رب العزت نے فرمایا فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا اے اللہ پاک دا کیتا ہویا وعدہ پکا وعدہ ہے اے اللہ پاک دا وعدہ سچا وعدہ ہے فی التوراۃ تورات اندر بھی ہے وعدہ انجیل اندر بھی ہے وعدہ رب دے قرآن اندر بھی ہے وعدہ اور اللہ پاک نے اپنے وعدیاں نو سچ کر دکھایا جنہ جنہ اپنا جان و مال اللہ دے راستے وچ دتا اللہ پاک نے جنت انہاں دے نام لا دتی سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی اپنا مال قربان کیتا ہے اپنی جان قربان کیتی ہے اپنا مال جان سب کچھ اللہ دے راستے دے اندر جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھیا تاریخ کی کتاب اندر میں پڑھی ہے 12 کو 13 دکانہ کپڑے دیاں صدیق اکبر دیاں مکہ مکرمہ وچ موجود نے تے جدوں صدیق دنیا تو جا رہے نے کفن دا کپڑا بھی موجود کوئی نہیں کفن دیاں چادراں بھی موجود کوئی نہیں مال اللہ دے راستے دے اندر قربان کیتا ہے تے حضرت ابوبکر صدیق نے 2 دناں دے اندر صرف 2 دناں دے اندر 9 بندیاں نو کلمہ پڑھایا ہے 9 بندیاں نو اسلام دی دعوت دیتی ہے حضرت عثمان رضی اللہ تعالی میرے ابوبکر دی دعوت تے کلمہ پڑھیا ہے حضرت بلال رضی اللہ تعالی میرے ابوبکر دی قربانی تے کلمہ پڑھیا ہے صدیق نے اپنا مال بھی دے دیتا اپنی جان بھی دے دیتی اللہ پاک نے وعدہ پورا کیتا ہے اللہ پاک نے صدیق نو جتھے قبر دیتی گئے اللہ پاک نو سے جگہ نو بھی جنت دا ٹکڑا بنا چھڑیا ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے دنیا دی جنت نام کر دیتی گے اللہ اللہ میں قربان جاواں لہذا پتہ لگا اللہ پاک دا وعدہ سچا وعدہ جنہ جانا رب نے نام کر دتیاں رب نے جنتا انہاں دے نام کر دتیاں انہاں دتیاں نے جانا نال مال دتے نے بھائیو رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا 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 انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے بھائیو رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھنا حبشی نو ویکھنا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی نہیں دہاڑی بولیا کہ سانو حوصلے بلال دیتے نے بھائیو رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ میں قربان جاواں میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़रन वाला अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह युक़ातिलून फी सबीलिल्लाहि फयक़्तुलून व युक़्तलून वअदन अलैहि हक़्क़न फित्तौराति वल इंजील वल कुरआन। पता लगा अल्लाह पाक दे वादे पक्के वादे ने, अल्लाह पाक दे वादे सच्चे वादे ने। ये साडी कमजोरी है कि असीं अल्लाह पाक दे वादियां ते यकीन नहीं करदे। इत्थे बाहर हुणे कोई सियासतदान किसी चौक अंदर स्टेज लाए, स्पीकर लाए, कुड़ियां नचाए, मुंडे नचाए ते गाने चलाए ते फिर आखे मैं वादा करना मैं तुहाडियां नालियां पक्कियां करावांगा, मैं तुहाडे गटर पक्के करा दियांगा, मैं तुहाडियां सड़कां पक्कियां करा दियांगा। असीं ओदे झूठे वादियां ते 5 साल लई ज़मीन दा सौदा कर लैने आ, अपना ज़मीर 5 साल लई बेच देने आ। ओदी खातर जेड़ा वादा भी करदा है ते झूठा करदा है। झूठे ही ना वादे, कोई एक अद्धा हो गया बाकी सारे झूठे ही। असीं उन्हां दे मुंह तो नारे ला छड़ने आ, वो भी मुंह तो सानू राजी कर देने। और जिवें कब किसी बादशाह दा दरबार लगा सी ना ते कोई शायर आया, उन्हें आके बादशाह दी अजमत अंदर शेर पढ़िया ते बादशाह कह लगा बल्ले बल्ले बेटी कमाल कर दिए तू, इनू जनाब 20 दिरहम इनाम दे दियो। उन्हें आखा लगदा खजाने दा मुंह खुल गया। उन्हें को होर शान च शेर पढ़, उन्हें आखा 40 दिरहम दे दियो, होर पढ़ 50 दे दो, 60 70 100 दे दो। वो जनाब मजलिस बर्खास्त हो गई। तो बेचारा शायर जिहड़ा है ना वो खजानची दे मगर मैनू दियो वो भज्या फिरिया हफ्ता को खज्जल होया, कुछ ना लगा ते वापस फिर आया बादशाह दे दरबार अंदर। जी मैनू पछाणिया कौन है? मैं तेरी पछाणिया तू कौन? ओ मैं ओही जी पिछले हफ्ते तुहाडी अजमत च किन्ने पंप मारे सन, मैं तुहाडीआं तारीफां दे पड़ोल बन्ने सन ते तुसीं आखिया जी 50 60 70 100 इन्ने दिरहम दे दियो ते मैं ते खज्जल हो के आ गया। खजानची पिछों ने मैनू 1 दिनार भी नहीं दिता ते बादशाह कह लगा तू भी कमला बंदा है यार, तू भी सानू मुंह तो राजी कीता, असीं भी तेरे मुंह तो राजी कर छड़े। मंगदा की पैसा देखो लभदा की, यही हाल है ना दा। अल्लाह ताला लेकिन मेरे अल्लाह पाक दा वादा कोई जिदा वादा नहीं। अल्लाह पाक ने अपने बंदियां नाल सच्चे वादे कीते ने। आजादी दी वकार अल्लाह ना करे, लख बार अल्लाह ना करे। तेरा 7 8 साल 9 साल दा बेटा टुरिया जाता टिक पिया बेहोश हो गया, चुकियां शोर कोट दे अस्पताल अंदर ले गए। उन्हें आख्या फैसलाबाद ले जाओ, फैसलाबाद आखिया लाहौर ले जाओ। उन्हें चेकअप किया, आखिया इसदा ऑपरेशन करना पेगा, 5 लाख रुपया लगेगा। अल्लाह नाजी 5 लाख रुपया डॉक्टर साहब की झोली च पा देने। डॉक्टर जी वादा कर दियो ना कि मेरा पुत्र बच जाएगा। वो कहता कोई ना वादा कोई नहीं, कोशिश करांगा। फिर साढ़े सामने पर्चा भी रख देता है, इत्थे साइन कर दे 5 लाख का केस तो नहीं कराएगा, इत्थे साइन कर दे। बच्चा मरिया ते तां भी तेरा, बच्चा जिंदा ते तां भी तेरा। और जिहड़ा वादा नहीं करता सिर्फ कोशिश करता है, ओदे पीछे असीं 5 लाख भी ला देने आ। जिहड़ा वादा नहीं करता सिर्फ कोशिश करता है, ओदे कहण ते असीं अपने बच्चे दी जिंदगी ते मौत दा सौदा भी लिख देने आ। दस्तखत
وصل بھی کر دینے تے جڑا مالک والا دے دے کر کے کہندا ہے او مسیتی آؤ میں تانوں جنتا دیاں گا میرے رستے جمال دے جو میں تانوں جنتا دیاں گا اسی اللہ دے وعدیاں تے یقین نہیں کر دے اللہ پاک دی گل تے یقین نہیں کر دے اللہ میں قربان جاواں حالانکہ کتاب سنت گواہی اس بات دا اللہ کریم دے وعدیاں جن پورا کیتا ہے اللہ پاک نے بھی اپنے وعدیاں پورا کر کے دکھایا میں تانوں دو وعدے سناواں گا پہلے ایک وعدہ تانوں سناواں گا دوسرا وعدہ تہاڈے جو ویکھنا چاہے تے جا کے ویکھ سکدا ہے دو وعدے تیرے سامنے رکھنا چاہنا تاکہ تینوں یقین نہ جائے اللہ پاک اپنے وعدے نوں کیویں پورا کردے نے توجہ کرنا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا نُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَ لَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَ لَهُمُ الْوَارِثِينَ اللہ میں قربان جاواں اللہ پاک نے بنی اسرائیلیاں تے رحم کرم کا ارادہ فرمایا اللہ فرماتے نے سانو ترس آیا بنی اسرائیلیاں تے جو فرعون ظلم بڑا کردا سی بنی اسرائیلیاں تے اسی اپنے پیغمبر موسیٰ نو پیدا کرم کا ارادہ فرما لیا اللہ نے نمرود کہندا ہے میں موسیٰ پیدا نہیں ہون دینا میں جمع نہیں دینا اللہ رب العزت نے انہیں اپنا فوجاں گلائیاں جتھے بنی اسرائیلیاں دا بچہ کھیل لب جائے تلوار مار کو دیگر تک جدا کر دیو کوئی بنی اسرائیلی اپنی بیوی دے قریب نہ جا سکے جیسے گھر وچوں بچے دے رون دی آواز آ جائے اس گھر وچ داخل ہو جاؤ گھر دے سارے کی بچے سمیت وڈ کے رکھ دیو نا 40,000 بچہ ماریا 40,000 بچیاں دا قتل کیتا فرعون بدبخت نے صرف جواب دے کہ میں موسیٰ کو پیدا نہیں ہون دینا آسمان وعدہ یہ بدبختہ تو کہنا میں پیدا نہیں کھوڑ دینا میں رب پیدا بھی کر کے بخاواں گا تیرے خرچے تے پاڑ کے بھی بخاواں گا میں پیدا بھی کراں گا تیرے خرچے تے پاڑاں گا بھی اللہ میں قربان جاواں اللہ تیزی بکار اللہ پاک نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام پیدا فرما دیتا موسیٰ کی گود اندر اپنی ماں کی گود اندر جناب موسیٰ علیہ السلام لیٹے ہوئے لینا ادھر فرج جناب فوجاں گئیاں جناب فرعون دیاں وہ جناب نب دیاں پھر دیاں نے کو بچہ حضرت موسیٰ علیہ السلام کی والدہ ڈر گئیاں گھبرا گئیاں پریشان ہو گئیاں جدو خواب زدہ ہوگا اللہ پاک نے آسمان تو امی موسیٰ نے ایک وعدہ کیتا اللہ فرماتے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِي فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي رب دا وعدہ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّ رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اللہ اے ام موسیٰ گھبرانا اے ام موسیٰ دل چھوٹا کرنا اے موسیٰ کام نہ کرنا اپنے بچے نو دودھ پلائی جا ایدی پرورش کی جا جتنے تینوں بہتا ڈر لگے نا ادھر بلا کی کرنا ہے ایک لکڑی دا صندوق بنا لینا ہے لکڑی دے صندوق وچ موسیٰ نو ڈال دینا ہے تالا لا دینا ہے تے صندوق بند کر دینا ہے تے صندوق چک کے دریا وچ روڑ دینا ہے اللہ میں ماں لگنیاں ماں میں جنہ جگرہ کتھوں ہے اپنے بچے رو چھاتی نہ اتارا اپنی خود بھی چوکڑا لکڑی دے صندوق وچ پاواں لکڑی دے صندوق نو بند کرا تے پھر لکڑی دے صندوق نو چوک کے رکھ دیواں دریا اندر اللہ میں ماں اپنی گود چو کڈ کے دریا دی گود وچ پتر کیویں پا
मां सकदी है। फरमाया उम्मे मूसा मैनू भी पता है तू मां है, लेकिन घबराई ना, टेंशन लई ना, परेशानी लई ना, मैं रब ते वादा पिया करना वा, संदूक च पा के दरिया दे च रोड़ तू देवी, नबी बना के मोड़ मैं देंगा। रोड़ तू देवी, नबी बना के मोड़ मैं देंगा। दसो रब ने मोड़िया कि नहीं मोड़िया? और बोलो मोड़िया कि नहीं मोड़िया? रब ने मोड़ दिता, नबी बना के मोड़ दिता। फिर दस खा रब ने अपना वादा सच्चा कर दिखाया कि नहीं दिखाया? अल्लाह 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 पाक ने हजरत मूसा नू फिरौन दे खर्चे दे पाल के बखाया। इन्हू कहंदे ने सच्चे वादियां वाला मालिक, सदा देने वाला, जज़ा देने वाला, वो सारे दुखों की दवा देने वाला, यूसुफ को बाइयों ने कुएं में फेंका, वो उसको तख्त पर बिठा देने वाला। वो तो फिरौन करते खुदाई के दावे, तो फिरौन करते खुदाई के दावे, वो उसको बाहर में डुबा देने वाला, सदा देने वाला, जज़ा देने वाला। अल्लाह में कुर्बान जावा, अल्लाह पाक ने अपना वादा पूरा करके दिखाया। ये वो वादा है जड़ा मैं तुहानू सुना दिता। हुण एक वादा अगर कोई तुहाडे चों वेखना चाहे, अखां नाल देख सकदा है, वो किहड़ा वादा? जरा तवज्जो करना। हजरत मूसा अलैहिस्सलाम जवानियां चढ़ गए, हजरत मूसा अलैहिस्सलाम जवान हो गए। अल्लाह पाक ने नबुवत अता की जनाब मूसा अलैहिस्सलाम नू, बनी इसराइल दा नबी बन के आए। फिरौन नू जा करके पैगाम हक तआला सुनाया। उन्हें आख्या मैं नहीं किसी नू रब मनने तैयार है। जंग लग गई, लड़ाई हो गई हजरत मूसा फिरौन के दरमियान। अल्लाह पाक ने हुक्म दिता, ऐ मेरे नबी मूसा, रातों रात बनी इसराइलियां नू लेके इस शहर विचों निकल जाओ ना। हजरत मूसा अलैहिस्सलाम रात दी तरीकियां दे अंदर बनी इसराइलियां नू नाल लेके शहर चों निकलदे पैने। इधरों फिरौन नू खबर पहुंच गई, मूसा बनी इसराइलियां नू लेके जांदा पिया है। ओने मगर अपनी फौजां लगा दित्तियां। हजरत मूसा ते जनाब मूसा दे साथी चलदे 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 अल्लाह अल्लाह जदों दिन चढ़िया ते की वेखिया है, सामने दरिया दियां जनाब फौजां आ गईयां। जदों पिछे नजर मारी, पिछे फिरौन दियां फौजां आ गईयां। ते बनी इसराइल कहंदे ने ओ मूसा किथे लिया फसाया ही, अगे दरिया दियां फौजां, पिछे फिरौन दियां फौजां, हुण जाइए ते किहड़े पासे जाइए? ते जनाब मूसा अलैहिस्सलाम के फरमाते ने, काना कल्ला जरा रब वाला होवे ओदी कंड किवें लगे? काना कल्ला इन्ना माइया रब्बी सयहदीन। घबराओ ना, दिल छोटा करो ना, मेरा रब मेरे नाल है। जिस नाल रब होवे उन्हें डर कादा, जिस नाल रब होवे उन्हें तकलीफ कादी। अव्वल हम्द खुदा दे ताई जो मालिक कर हरदा, अव्वल हम्द खुदा देता है जो मालिक कर हरदा, उसका नाम पुकारन वाला किसी मैदान नहीं हरदा। अल्लाह पाक ने आर्डर फरमाया, मेरे मूसा पैगंबर दरिया दी कंड ते सोटा मारो ना। हजरत मूसा पैगंबर ने सोटा मारिया, 12 राह बन गए, 12 सड़कां बन गईयां, 12 मोटर पे बन गए। बनी इसराइल दे 12 कबीले सन। अल्लाह अल्लाह अल्लाह, हर कबीले दी वक्री वक्री सड़क बन गई। ऐ जनाब यूसुफ अलैहिस्सलाम दी औलाद दी सड़क है, ऐ जनाब बिन्यामीन दी औलाद दी सड़क है, ऐ यहूदे दी औलाद दी सड़क है, ऐ शमीर दी औलाद दी सड़क है ना। 12 राह बन गए।
12 رستے بن گئے بنی اسرائیل دے 12 قبیلے ایک جناب دریا دی جناب سڑک وچوں لنگ گئے ادھر جناب بنی اسرائیل پار لنگ گئے ادھر پیچھے فرعون آیا لیکن میں بنائیاں نے سڑکاں میں بنائیاں نے مینوں دیکھ کے دریا نے راہ دتا رکھیا پیار وچ دریا دے وچ فوجاں نوں کہندا وچ بن جاؤ جدوں بنی اسرائیل دا آخری بندہ باہر نکل گیا تے قبطیاں دا آخری بندہ دریا دے وچ آ گیا حکم دتا رب کائنات نے بیٹا دریاوا ذرا پانیاں پسند ٹکرا جا پانی دیاں تیراں ٹکرائیاں تے بنی اسرائیلیاں دے منہ تے جناب اے قبطیاں دے منہ تے جدوں پانی نے ماریاں چٹاں پانی نے مارے تھپڑ ڈبکیاں کھا کے مر گئے جدوں فرعون لگا چپڑ او کہندا آمنت ہن میں ایمان لے آیا ہن میں ایمان لے آیا حضرت امام ابن کثیر لکھدے نے اللہ پاک نے ایک فرشتے دی ڈیوٹی لئی نسیا جا اے دے منہ وچ پانی پانا جس منہ وچوں پک کے کہندا میں ایمان لے کے آیا پہلے کہندا سی انا ربکم الاعلی میں سب تو بڑا رب ہاں میرے تو بڑا رب کوئی نہیں ایڈا بڑا دہشت گرد 40,000 بچیاں دیاں گردناں تے تلواراں چلائیاں ہن آمن پہ کہندا اس وقت اللہ پاک نے فرعون نال ایک وعدہ کیتا فرمایا فالیوم ننجیکا ببدنکا لتکونا لمن خلفک آیا اے گل سن ظالما بدبختا تو کہندا سنا کہ میں رب ہاں میں تیرے رب وعدہ پیا کرنا میں تیرے بدن نوں مٹی تو بچاواں گا قبر دی مٹی نہیں کھائے گی قبر دے کیڑے نہیں کھان گے میں تیرے بدن نوں بچاواں گا قیامت دیاں کنڈاں تک بچاواں گا تاکہ قیامت دیاں کنڈاں تک آن والے 14 15ویں صدی دے لوگ 21 2020 22 23 24 25 دے لوگ انہاں نوں پتہ لگ جائے جڑا رب دا دعویٰ کر دے انہاں ہوتا کیے اج بھی مصر کے میوزیم دی اندر فرعون دی لاش پکار کے کہندی ہے میرے رب دا وعدہ پکا وعدہ ہے میرے رب دا وعدہ سچا وعدہ ہے اللہ کا ہر وعدہ حق پر مبنی ہے آج بھی فرعون دی لاش پئی ہوئی ہے مصر کے میوزیم دے اندر اور میں نے اس مصر کے میوزیم کے ڈاکٹروں کی ایک رپورٹ کو پڑھا تھا وہ کہتے ہیں فرعون دا جڑا جسم ہے نا اللہ دی مرضی ہے کہ تو گوشت وددا رہندا ہے کچھ دنوں تو بعد تے کیکڑے چھڑ دیندے کچھ دنوں تو بعد تے چوہے چھوڑ دیندے نے جڑے دا ماس نوچ لیندے نے پھر کچھ دنوں تو بعد بڑھ جاندا ہے پھر چھوڑ دیندے نے بار بار عمل ہوندا پیا ہے چیخ چیخ کے دی لاش دستی پئی ہے کہ اللہ پاک نے جڑا وعدہ کیتا ہے مالک الملک دا ہر وعدہ حق اور سچ والا ہے اللہ پاک اللہ سانو یقین دی توفیق دے دے اچھا اسی یقین کریے سیاستداناں دے جھوٹیاں وعدیاں تے 5 سال زمین دا سودا کر رہے ہیں رب دے سچے وعدیاں تے مسیتے بڑھن لئی تیار کوئی نہیں رب دے سچے وعدیاں تے اللہ دے رستے جو مال تے وقت دین لئی تیار کوئی نہیں اللہ توجہ کرنا درا حضرات دی وقار اللہ پاک نے کچھ باتیں اپنے بندیاں دے نال دنیا تے کیتے نے کچھ آخرت تے کیتے نے میں 2 وعدے ذکر کراں گا ایک دنیا دا ایک آخرت دا وعدہ بس بات ختم کرنی ہے حضرات دی وقار اللہ پاک نے دنیا دی امامداراں دے نال ایک وعدہ کیتا ہے میرے نال تواڈے نال وعدہ کیتا ہے اللہ فرماتے نے با انتم لا اعلون ان کنتم مؤمنین فرمایا کر سن لو اگر تسی مومن بن جاؤ گے نا میں رب تانوں دنیا تے غلبہ عطا کر دیواں گا میں دنیا تے تانوں مکان عطا کر دیواں گا میں دنیا دیاں سلطنتاں تواڈے قدماں تے ڈھیر کر دیواں گا میں دنیا دیاں سپر پاورواں تواڈے قدماں وچ رکھ دیواں گا شرط کی ہے ان کنتم مؤمنین اگر تسی اپنے آپ کو مومن بن کے دکھاؤ گے اور میرے ویر سونیا گل پلے نال بن کے لے جاؤ ایک وقت یاد کرنا جدوں ساڈے کول کچھ بھی موجود نہیں سی
مسلمانوں کے کول کوئی شے موجود نہیں سی سوائے ایمان تو تینوں یقین نہیں آتا آپ میں تینوں تیری 1400-1500 سال کی ہسٹری تیرے سامنے رکھا تاکہ تینوں یقین نہ جائے رب دے وعدیاں تے تاکہ تو عزم کر کوٹھیاں نہ دے وعدیاں دے حق ہون دا آپ پیچھے چل کے 1400 سال قبل ایک وقت ایسا گزریا ہے ساڈے تے جدوں ساڈے کول کچھ بھی موجود کوئی نہیں سی ایمان ساڈے کول موجود سینا میرے پیغمبر دے صحابہ پیراں تے پان نوں جُتیاں کوئی نہیں تے اپنیاں جناب اپنیاں پیراں تے ٹاکیاں بال کے جہاد کردے سن پیراں تے پان نوں جُتیاں کوئی نہیں سی لیکن ایمان انہاں دے سینیاں چ موجود سی پیر جی او وقت یاد کرو نا جدوں 2 مہینے میرے نبی پاک دے چولہے وچ آگ نہیں سی بڑیا کر دی کھان نوں کچھ نہیں سی لیکن سینیاں وچ ایمان موجود سی اللہ تے وقار میرے پیغمبر دے 70 تو زیادہ صحابہ تھے سن کہ جنہاں دے تبرا تے کپڑے صرف ایک چادر ہویا کرتی سی نیچے بچھا لینا کوئی اپنے بدن تے بن رہنا جدن تے پہن نو کپڑے تے لباس نہیں سی لیکن ایمان انہاں دے سینیاں چ موجود سی میرے پیغمبر دے صحابی جڑے شہید ہو گئے کفن دیاں چادراں دی پوریاں نہ آئیاں ادھر جناب پیر کٹن تے سر ننگے ہو جان سر کٹن تے پیر ننگے ہو جان کفن دیاں چادراں کول کوئی نہیں لیکن ایمان سینیاں وچ موجود ہے اللہ تے وقار میدان بدر وچ میرے پیغمبر دے صحابہ نکلے ٹوٹیاں تلواراں لے کر کے نکلے تلواراں کوئی نہیں پر سینیاں ایمان موجود ہے ادیاں سرا پا کر کے نکلے سرا کوئی نہیں پر ایمان کول موجود ہے اللہ تے وقار قربتاں بڑیاں میرے پیغمبر دے یاراں تے میرے پیغمبر دے صحابہ تے بڑیاں قربتاں نہ کپڑے چنگے نہ مکان آلہ کچھ بھی نہیں لیکن ایمان کول موجود ہے اس ایمان دی برکت اللہ نے کی عطا فرمایا میری عمر بیٹھے مدینے اندر نے کیسر و کسرا اپنے گھر بیٹھا کمدا پیا ہے میری عمر بیٹھے مدینے اندر نے سفر طاقتاں بیٹھیاں تے کمدیاں پیاں نے ایمان دی برکت ہے کہ 24 لاکھ مربع میل اسلام دا جھنڈا پیا لہراتا ہے ایمان دی برکت ہے کہ دنیا طاقتاں میری عمر دے نام تو ڈردیاں پیاں نے ایمان دی برکت ہے 64 لاکھ مربع میل تے حکمرانی کردا پیا مسلمان ایمان دی برکت ہے سفین اندر 800 سال حکومت کی مسلمان نے ایمان دی برکت ہے کہ محمد بن قاسم یا 17 سال دا نوجوان چلتا تیرے قریب دے علاقے دے اندر اسلام دا چٹا لہراتا پہنچیا اسلام دی برکت ہے ادھی دنیا تو زیادہ جگہ تے اسلام دا چٹا لہرایا ایمان دی برکت ہے دریاواں راہ دے دیتے مسلماناں نوں ایمان دی برکت ہے دریاواں رکے مر لے مسلماناں دے ایمان دی برکت ہے چچلاں تے درندیاں ضیافتاں کیتیاں مسلماناں دیاں ایمان دی برکت ہے آسمان تو رضامندی دے سرٹیفکیٹ اتر آئے اے ساریاں برکتاں ایمان نال دولت کچھ نہیں سی لیکن ایمان سی تے اللہ پاک نے غلبہ عطا فرمایا اللہ نے اپنا وعدہ سچ کر دکھایا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ ان کنتم مومنین آج سب کچھ ساڈے کول موجود ہے آج ہر چیز ساڈے کول موجود ہے کھا کے جڑے ٹھڈ ہوئے پے ساڈے کہ وہ جربتے پہنے ساڑے اللہ ہر بندہ دو تیجا بندہ بھوٹا نظر آتا پیا ہے ایڈے پیٹ بلائی پھرنے کئی ڈشاں سی کھانے کئی کھانے ساڑے کے پہ ہوتے رہے کئی پروس کے دیاں چیزاں ساڑے کے پیاں نے افطاریاں گزریاں نے نا کئی قسم سے پانی میرے تیرے اگے اے شربت سندر ہے اے شربت الائچی ہے اے شربت بدوری ہے اے دودھ سوڈا بنیا پیا ہے ایسے کجبیاں بنیا پیاں نے طرح دے کھانے کھا کے پی کے رجے پیاں پی کے پھٹے پیاں آج اللہ پاک نے سامنے نہ نبا دیا ہے میرے نبی دے یاراں دے کول پہن ایک کپڑا یا کردا سی آج ساڈے سر تے ٹوپی ایک کپڑا پہن 2 کپڑے قمیض 3 کپڑے شلوار 4 کپڑے جراباں پا لو 5-6 کپڑے ہاتھ وچ دستی رومال پکڑ لو 7 کپڑے اُتے باسکٹ پا لو 8 کپڑے چادر بھی سردی تو بچن دی جناب مفرل کا لو 9 کپڑے
ایک وقت اندر اللہ پاک نے سانو 8 کپڑے دیتے نے 9 کپڑے ایک وقت ساڈے چہریاں تے موجود نے ساڈے بدن تے ایک وقت نے کپڑے موجود نے اج دیاں مسلمان ماواں بہناں عید تے 6 سوٹ بنا دیاں نظر آندیاں نے عید تے سونے دے کنگن بنا دیاں نظر آندیاں نے پیسہ بھی وادو ہے لباس بھی وادو نے مال بھی وادو ہے دولت بھی ساڈے کول وادو ہے آؤ میں تانوں عرب دے شہزادیاں کو لے جاواں عرب دے شہزادے جڑے نے انہاں دے باتھ روماں تے لگیاں ٹوٹیاں بھی سونے دیاں نے او جنہاں بیسنا تے منہ دھوندے نے او بیسن بھی سونے دے نے جنہاں ٹباں وچ نہاندے نے او ٹب بھی سونے دے نے کائنات دے لوگو او جناب جنہاں کاراں تے سفر کردے نے او کاراں بھی سونے دیاں بنیاں ہوئیاں جنہاں سیڑھیاں تے چڑھ کے محلہ وچ جاندے نے انہاں سیڑھیاں دے اوتے انہاں جناب کنکریٹ دی جگہ تے ہیرے جواہرات لگائے ہوئے نے مال بڑا ہے پیسہ بڑا ہے جائیداد بڑی ہے اے تیرے ملک اندر کیڑی خوبی جڑی موجود کوئی نہیں عرب دے گوریاں نوں جا کے پوچھنا جڑے دھوپ سیکھن واسطے پتہ نہیں کنے پیسے لا کے ملکاں دا سفر کردے نے پھر جا کے انہاں نوں دھوپ لبدی ہے اللہ پاک نے ٹھنڈیاں ہواواں بھی تیرے ملک نوں دتیاں ٹھنڈیاں ہواواں بھی تیرے ملک نوں دتیاں باد سبا بھی اللہ نے تیرے ملک نوں دتی خدا دا موسم بھی تیرے ملک نوں دتا خدا دا موسم بھی تیرے ملک نوں دتا پتجھڑ دا موسم بھی تیرے ملک نوں دتا کدی سردیاں آ رہیاں نے کدی گرمیاں آ رہیاں نے کدی ٹھنڈیاں ہواواں نے کدی گدیاں ہواواں نے ایک موسم دے اندر اللہ پاک نے 2 موسم دتے نے ایتھے تینوں گرمی لگدی ہے پیسے بھر کے 4 گھنٹے مری چلا جا تینوں سردی لگن لگ جائے گی کیڑی شے جڑی اللہ نے اج سانو نہیں دتی تیرے ملک دا کنو تیرے ملک دا اورنج پوری دنیا دے اندر سب تو مہنگا وکدا پیا ہے تیری دنیا دا مہنگو تیرے ملک دا مہنگو پوری دنیا وچ سب تو مہنگا وکدا پیا ہے سب تو بہترین آرمی تیرے ملک دی ہے ساڈے کول مال ہے ایمان کوئی نہیں ساڈے کول چنگا کنو ہے ایمان کوئی نہیں ساڈے کول چنگا جناب مہنگو ہے ایمان کوئی نہیں ساڈے کول پہنن نوں 8 کپڑے نے ایمان کوئی نہیں ساڈیاں بیبییاں دے ہتھاں وچ سونے دے کنگن نے ایمان کوئی نہیں ساڈے کول آپ دوزاں تے توپاں تے بمب نے لیکن ایمان کوئی نہیں ساڈے کول سونے دیاں ٹوٹیاں لگیاں نے ساڈے ارباں دے گھراں وچ لیکن ایمان کوئی نہیں تائی تے لتر پہ کھانے ہاں تائی دلیل پہ ہونے ہاں تائی تے کشمیر وچ مار مسلماناں نوں پیندی ہے تائی تے برما وچ مسلماناں نوں ماریا جا رہا ہے تائی تے انڈیا دے اندر صرف مسلماناں تے کیتا جا رہا ہے وجہ کی وجہ کوئی ہے کہ رب دا وعدہ سچا ہے تاں جے اسی کچھ کر کے دکھائیے فرمایا وانتم الاعلون وانتم الاعلون سچا وعدہ وانتم الاعلون ان کنتم مومنین اور لوگوں یقین کر لو تسی جتنے بڑے میرے غلام بن جاؤ گے میں اٹھا بڑا تانوں وقت دا امام بنا چھڈاں گا اللہ دا وعدہ آج بھی سچا ہو سکتا ہے آج بھی نصرتاں نت سکدیاں نے لیکن تاں جے اسی کچھ کر کے دکھائی اسی ویلے مومن ویلے مسلمان کھوکھلے مسلمان پلے کچھ جی میں کڑی ہوئے نا کڑی دا سیل مکیا ہوئے دوروں ویکھو کڑی ہے نیڑے جا کے ویکھو کھڑی جی میں دور کیلے دا چھلکا پیا ہوئے دوروں ویکھو کیلا ہے نیڑے جا کے ویکھو ویلا ہے اسی تیج دے مسلمان ویلے ویلے کھوکھلے خالی خالی دودھ پینے مجنو فصلی پٹیرے اللہ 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 توجہ کرنا خطرات تیزی وقار آؤ ایمان والے بن جاؤ آؤ اللہ والے بن جاؤ آؤ ہر پاسوں اپنا ناتا توڑ کے رب والے جوڑ دیو لیکن ساڑھے ناتے تے جڑی ہوئے نے کسی نے کسی بال جوڑے آئے کسی نے کسی جماعت بال جوڑے آئے اللہ جاندہ چٹی غلام قوم ہے کوئی ہو سکتی سیاستانہ دیسی غلامہ جناب حکمرانہ دیسی غلامہ پیرہ فقیرہ دیسی غلامہ قبرہ والیاں دیسی غلامہ تالیاں پیریاں دیسی غلامہ کیڑی شہدہ تو غلام نہیں وہ یہ دے اس قوم تو بڑی کوئی غلام قوم ہو سکتا رب کی غلامی چھٹی بیٹھیاں دنیا تے لوگاں دیاں ٹکے ٹکے دے بندیاں دی غلامی میں لگے پھرنیاں تاں ذلیل ہوندے پئے اللہ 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 توجہ کر کے دنیا تے وعدہ ہے رب دا مومن بن کے بخاؤ اللہ تانوں دنیا عزت عطا کرے گا اللہ سانوں مومن بنن دی توفیق عطا کرے
بھی آمین آکھو مومن بنن لئی سب تو پہلا کم کیڑا ہے سب تو پہلا کم ہے کہ اللہ تے اللہ دے رسول دے حکماں دا بندہ پابند بن جائے اللہ تے اللہ دے رسول دے حکماں دی پہلی پابندی ہے کہ بندہ 5 وقت دا نمازی بن جائے اللہ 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 توجہ کرنا پڑھنیاں نے کہ نہیں رمضان گیا تے نمازاں بھی گئیاں مولانا شیخ القرآن مولانا محمد حسین شکوری رحمت اللہ علیہ فرمایا کر سن اپنی عید الفطر کھاجیاں سیویاں تے لٹھا نمازاں دا فکر ہے ساڈیاں نمازیں یا رمضان گیا تے فکر لٹ گیا اللہ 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 توجہ کرنا ذرا غور کر دے جانا کی وعدہ جڑا اللہ نے دنیا تے ساڈے نال کیتا ہے ایک وعدہ آخرت دا کیتا ہے وہ کیڑا وعدہ وہ بھی اللہ رب العزت فرماتے ہیں فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها انهار من ماء غير آسن وانهار من لبن لم يتغير طعمه وانهار من خمر لذة للشاربين وانهار من عسل مصفى کائنات دے لوگو اسی متقی لوگاں دے نال متقی کون نے روزے دار متقی نے ہن تے نہیں اردو دی گل پیا کر ہن تے تسی شوال دے بھی بڑائی اوے رمضان دے بھی رکھے نے کہ اچھا جنہ نہیں میں رکھے انہاں نوں بڑا یاد ہے ہاں جی کنے روزے ہو گئے نے جی ماشاءاللہ جی رمضان دے 15 ہو گئے اور رمضان دے نہیں تو آپ دے 10 تیرے کنے ہو گئے سیاسی بیان ہر گل اندر سیاسی بیان اللہ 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 پاک نے متقیاں نال وعدہ کیتا متقی کون نے روزہ دار متقی نے کیڑا وعدہ فرمایا مثل الجنت التي وعد المتقون اللہ پاک نے متقی نال وعدہ کر لیا کادا فرمایا جنتاں دا وعدہ جے اندر نہراں ہونگیاں صاف پانی دیاں جے اندر نہراں ہونگیاں خالص دودھ دیاں اللہ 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 خالص دودھ خالص کینو لبدا آج کل خالص یا کٹے نو لبدا یا مولوی نو لبدا اور کسے نو خالص نہیں اللہ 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 توجہ کرنا دراؤ فرمایا اللہ پاک فرماتے نے پانی دیاں نہراں دودھ دیاں نہراں شراب دیاں نہراں شہد دیاں نہراں اللہ پاک نے جنت اندر 7 نہراں بنائیاں نے ایک نہر دا نام سیحان ہے ایک نہر دا نام جیحان ہے ایک نہر دا نام نیل ہے ایک نہر دا نام فرات ہے ایک نہر دا نام آب کوثر ہے ایک نہر دا نام آب حیات ہے ایک نہر دا نام آب سلسبیل ہے اللہ اللہ میں قربان جاواں انہاں 7 دے وچوں سب تو پہلے کیڑی نہر دا پانی پلا جائے گا امامداراں نوں اللہ دی وقار سب تو پہلا مینوں تینوں جام کوثر پلایا جائے گا سب تو پہلا آب کوثر پلایا جائے گا سب تو پہلا حوض کوثر پلایا جائے گا میری آقا فرماتے ہیں ٹھنڈا بھی بڑا سفید بھی بڑا میٹھا بھی بڑا ہوئے گا اللہ دی وقار میرا ایمان میرا عقیدہ میرا یقین ہے آج اسی اللہ دی خاطر رسول اللہ دی خاطر نمازاں پڑھنیاں اللہ دے رسول دے احکامات کو ماننیاں دنیا دے تانے تے منے برداشت کرنیاں کل قیامت دا دن ہوئے گا کملی والا سانو اپنے بھکاں نال پانی پلائے گا ساریاں ٹینشناں مک جان گیاں سارے روڑے ختم ہو جان گے اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ میں قربان جاواں جنت دیاں بہاراں جے اللہ پاک سانو عطا فرمائے گا اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے وہ وچ چلو جانا جنت کے نہیں جانا وہ جانا جے کہ نہیں جانا ایتھے جانا کہ اوتھے جانا ایتھے تے ایک چکر ہے اور مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ یاد آ وہ فرماتے نے لوگاں ایتھے بنایا ہے اے جنت
اے عجیب جنت ہے جیڑی اس جنت اسی نہیں جانا اسی اس جنت جانا ہے ایتھوں جدوں اوتھے جدوں جانا ہے نا اوتھے اسی جانا ہے نا تے فرشتے نے بوئے کے کھلو کے کہنا سلام علیکم تے جڑے بندے ایتھے ٹپن جاندے نے نا او جدوں بوئے تے پہنچنے تے پولیس والا کہندا ڈانگ علیکم لنگ نہ کہ تیرے سید سٹائیں کر رکھ کے سانو نہیں چاہیے پائیے جدی بھیجتی تیری جنت اللہ اللہ ذکری جنت اندر جانا ہے اور بچ جنتاں دے عجب نظارے ہونگے اتے رحمتاں دے چلے دے فوارے ہونگے او کتا سونا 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 ویلا دل بخار ہوے گا او کتا سونا کتا سونا کتا سونا ویلا دل بخار ہوے گا او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا کبھی کرنا ہے کہ نہیں کرنا اللہ اللہ یا اللہ انہاں سارے جنت بھی دے دے جنت اندر اپنا دیدار بھی دے اللہ اللہ میں قربان کئی بندیاں نوں عادت ہے اللہ جی موجاں لگیاں میرا تے گھر ہی جنت بنے ہاں پیا او نا بھائی نا او تو تمہیں کروڑا لال ہے جنت دی ریس نہیں ہو سکتی ایک شیخ صاحب فرماندے نے میں ایک جماعتی بندہ سی ہوئی بڑی عالیشان دکان بڑی لٹا بڑی خوبصورت گاکڑا پڑی تے میں گیا ملنے واسطے سلام لیا میں نے بٹھا لیا کرسی تے میں بیٹھ گیا گھومن والی کرسی ہوے خوبصورت دکان تے میں آکھیا سناؤ جی کیا مجھے موجاں لگیاں نے گھر دی ایتھے دی پیری تے نہیں گھر بھی جنت ورگا ہی بنیا پیا دکان بھی جنت دی بنی شیخ صاحب فرما دے میں آکھیا بھی چلو تینوں سمجھانے ہاں جی شیخ صاحب کھانا کی فرما دے کتے کوئی جوس پیا بھی اونچا کر کے موجہ اشارہ کیتا میں بھی او جڑا او پیا او میں پیا بڑا ہمڑیا جالک نہیں شیخ صاحب فرما دے نہیں منڈے نو نہیں کھلانا اچھا جی میں جانا جی میں آپ نہ منڈے نو کھلانا ہے نہ تو جانا ہے ایتھے بیٹھ کے جوس نو آواز مارن کے پورا آج وہ کہندا جی شیخ صاحب کیویں دیاں گلاں کردے جی اے کیویں ہو سکدا ہے شیخ صاحب فرماندے نے ایک فرق ہے اتھوں دے تے جنت اندر ایتھے کوئی شے چل کے نہیں آنی اوتھے جڑی شے نو دل کرنا ہے اج سیب نہ کھاواں اجے بندے نے سوچنا ہی ہے سیب کٹیج کے پلیٹ پہ کے سامنے آ جانا اتنا فرق ہے اللہ اللہ میں قربان جاواں او کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا ویلا دل بہار ہوے گا او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا اوتھے اللہ اگے جھکڑ والے چہرے سارے ہونگے اور میری جنتاں تے عجب نظارے ہونگے اور بچی کوئی بچی دی مہمانی ہوے گی سدا رہن والی بھی جوانی ہوے گی اور سدا رہن والی بھی جوانی ہوے گی سیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے اور بیچ جنتاں تے عجب نظارے ہونگے اللہ اللہ تے قربان جاوا خالق کائنات دا قرآن فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر یاسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذة للشاربين وانہار من عسل مصفى یہ اللہ دا وعدہ ہے امامداراں نال یہ اللہ دا وعدہ ہے متقیاں نال یہ اللہ دا وعدہ ہے جنتیاں نال جنت دا وعدہ بھی پورا ہوئے گا دنیا دے وعدے بھی پورے ہوڑگے شرط دے وے کہ تسی اپنے آپ کو صحیح معنی اندر مومن مسلمان بنا لو اللہ پاک کی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین